بندہ ساجرے اٹھ جاوے نا، مڑ وی ڈینہہ چڑھ جاندا۔ ہل ای کوئی نی لگدی، دوپہر آ جاندے۔ سکول جانا ہوندا، اتوں وی لیٹ ہو جاندی ہے۔ تے کی کرے بندہ، کلی آں تے او میں سارا کرنا ہوندا ہے۔ ماں میری تاں ویلے نال مینوں چھڈ کے وگ گئی۔ ساری گھڈوری میرے سر تے کر کے وگ گئی۔ کسے ہی ہن کرنا۔ اللہ سوہنا پتہ نہیں میرے تے میں کیہڑے گناہ کیتے آ جنہاں دی میں سزا پیا دیندا۔ اودوں ٹیچر ہے تے او لڑدی رہندی بھئی امدی نہیں، امدی نہیں ٹائم نال۔ ہن کی پتہ بھئی تے سارا ابو تے بھرا دا ناشتہ بنا کے جانا ہوندا۔ چڑھدی پئی۔ رکھ لئیے پٹھے، نبیڑ لئیے کم۔ چھوہر ساری دیہاڑی لڑدا رہ جاندا اس گلوں۔ ابا توں جیہڑا نا چرک کر چھڈینا۔ ابو جلدی آ جاؤ، میں گھر ناشتہ بنائی بیٹھی ہاں تے تسی آ جاؤ کھاں۔ میری لیٹ پئی ہوندی، میں سکول جانا، میں تیاری شیاری کرنی ہوندی ہے تے تسی آ جاؤ۔ بھائی پتہ نہیں کدے نکل گیا ہے، او نہیں آمدے پئے۔ پتر او پانی بنھن گیا ہے۔ میں تاں پٹھیاں دا کریندا ودا، میں آکھیا ڈھوراں نوں گھت لواں۔ ابو، تہانوں پتہ تاں ہے میں سکول جانا ہوندا تے او مڑ ٹیچر وی لڑدی ہے بھئی توں کیوں نوں جلدی آندی۔ تے میں تیاری اپنی وی اجے تائیں کرنی ہے۔ او میرا پترو، توں سکول دی تیاری کر، میرا سوہنا پترو۔ اسی ناشتہ کر لیساں، توں پکا کے رکھ چھڈی نا۔ ہاں جی، میں پکا چھڈیا۔ ہاں، تے اسی کھا لیساں، توں لیٹ نہ ہوئی کر، توں میری دھی جا سکول ہو۔ میں آہنی آں، چلو میں بنائنی آں تے انہاں ناشتہ دے کے وی جاواں، کر لیسن گے۔ پتر اسی کر لیساں ناشتہ، توں انج کرو، توں اپنی تیاری کرو۔ رکشے والا لیٹ تاں نوں کردا؟ نہیں، او صحیح ٹائم تے لے جاندا تے مینوں کوئی پیسے چاہیدے آ۔ کتنے پتر چاہیدے؟ 10,000۔ 10,000؟ ہاں جی۔ کی کرنے پترو؟ ابو، میں لوڑ آ۔ ہلا، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ اوتھے نا چابی پئی ہونی۔ کپڑے لینے آ میں۔ چابی پتر پئی ہونی میرے سرہانے دے ہیٹھ۔ او چابی چا کے تے سوٹ کیس چوں کڈھ لا تے 10,000 چا لا، جے چوکھاں دی لوڑ ہی، جے اتنیاں دی ہے تے اتھ جیہڑے چاونے چا لا، اتھے ہی چابی رکھ چھڈی میرے پتر۔ اچھا، میں چا لیساں گی۔ تے ہن تسی یاد نال ناشتہ کر لوے تے میں مڑ جانی آں۔ بھائی وی آوے تے اونوں وی دے چھڈیا۔ اچھا پتر، اسی کر لیساں ناشتہ، توں جا خیر نال۔ تے اے ہن سکولوں ہو کے سدھا گھر آؤنا ای یا او پیسے جیہڑے لے جانے نیں او کاشا لیاونی ہے یا مطلب اوتھے دینے نیں؟ ابو، او وی تے میں کاشا لیاونی، کپڑے شپڑے لے آونے نیں اپنے۔ تے مڑ اتھوں آوساں گے سکولوں تے تیاری کر کے تے مڑ ہی جانا۔ ہلا، ہلا، ٹھیک ہے، چلو پترو۔ ٹھیک ہے، ٹھیک ہے، جا۔ میں جانی ہاں، یاد نہ ہونا۔ جا تے فیس دے لئی آ یا؟ ہاں جی، فیس دے لئی۔ ہلا، ٹھیک ہے پتر، ٹھیک ہے۔ اللہ زندگی کرو سو۔ کملی سی نہ سیانی۔ خرچہ آہندی ہے میرے کول کھلا ہووے، جتیاں کپڑیاں دے اینوں شوق چڑھیا ہی رہندا ہے۔ اتنے ڈھگ لگے پئے اس گھروں، پتہ نہیں کی کروں اے یا کی نہیں کروں اتنیاں نوں۔ اگلے پیندی کوئی نہیں، ہور لے آندی کملی دھی۔ چلو، اللہ زندگی کرو، ایندی واسطے ہی ہے سارا کجھ، لیندی رہوے۔ اگر منٹ مار روٹی پکا۔ کردی تے پئی ہاں، ہور کتنا کراں؟ ملک وانگ ہی تے 12 وجے تائیں روٹی مانی نہیں میرا تاں پکدا، میں تاں ذلیل ہویا پیا۔ مالکاں کولوں وی بے عزتی کراواں تے ملک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیلیا سنا، کی حال ہے؟ شکر اللہ دا۔ ہور کی حال ہے؟ ٹھیک، اللہ دا کرم ہے، تسی سناؤ۔ کیویں آیا ودا اج؟ تینوں کیویں میرا خیال آ گیا بھئی میں اپنے بیلی ولوں ہو آواں؟ اوویں آیا، تیرا تاں ٹائم نہیں لگدا، مڑ وی میں ہی آیا۔ او میرا ٹائم ہو، میں آؤنا تیرے ولوں تے مڑ میں سوچیا پتہ نہیں ہن میرا بھرا وی ہے تے بیلی وی ہے، لڑ ہی نہ پوے اگوں میرے نال۔ اللہ معافی دیوے، لڑنا کیوں آ تیرے نال؟ میں تیرے نال اک یار گل کرنی آ۔ گل اے کرنی آ بھئی جیہڑا تیرا پیو نہیں۔ ہاں۔ او دھی دا باہلا دھیان رکھدا ای تے تیرا دھیان کونوں رکھدا تے اپنا بچ بچا کر لا۔ آ کم کرا کرا کے ڈھوئی وی روڑ لئی ای تے پیسہ ہک وی نہیں تیرے پلے۔ او میں تینوں دسنا کہ اپنا آپ دھیان رکھو۔ کوئی ہن چاہ پانی تے شودے نوں دے لا، گلاں ہی کیتی جاندا ایں توں، مڑ دویاں توں لگدا ایں۔ چاہ پانی میں دینا جے توں دینا؟ اگے میں ملک مٹاواں پیا ویندا رہنا۔ ہن اوندے کول پچھ تے لو کوئی چاہ پانی۔ پچھیا، جیہڑی میرا مقصد آ، میرا کم اے اونوں سمجھاؤنا۔ اک واری ہن میں سمجھیندا پیا، نت دیہاڑی اوندی شاپنگ تے نت دیہاڑی اوندے کپڑے تے کدی جتیاں تے کدی سوٹ تے کدی کجھ۔ اپنے آپ نوں ذلیل کیتی جانا تے قرضاں دے وچ پھسیا جانا ایں۔ کوئی سوچ ویکھ کے چل لو۔ اے پیو تیرا کون ہن بننا آیا؟ تے دھی دا ہی باہلا دھیان رکھدے، تینوں بھلیکھا پیا ہویا۔ توں جیہڑا نت دیہاڑی اے لو جی 4000 تے اے لو جی 5000 تے اے لو جی، ایہی کرو۔ ہن کل میں وی گیا ہویا فیصل آباد، او وی اتھوں سبھا کپڑیاں دا لے کے آئی تے سبھا جتیاں دا لے کے آئی اے۔ میں، توں میرا بھرا ایں، بیلی وی ایں، تینوں تاں میں اس توں دسدا پیا بھئی میں مڑ وی مینوں دکھ لگدا اے۔ اگاں تیری مرضی اے، جیویں صلاح ای کر لا۔ جدوں دی بھراوا تیری ماں مری اے تے رل ای گیا شودا، کوئی کون خیال تیرا پیو وی تیرا کردا، نہ تیری بہن کدی کیتا تیرا خیال۔ تے میرا وڈا بھرا اے، چلو اوندا کوئی میں خرچہ ای بچا لواں۔ تینوں ہن تائیں کیوں نہیں سو پڑھایا؟ توں جو وڈا اے، اوندیاں 30، 30 ہزار فیساں دتیاں تے تینوں دیون واری تے کی ہوندا؟ توں ایویں ملک دے کام کردا ونا تے دھکے لیندا ونا ایں۔ نت دیہاڑی اوندیاں فیساں تے نت دیہاڑی اوندیاں کتاباں چیتیاں ہوئیاں نو۔ اسی تے تیرا احساس کردا، میرا توں بھرا وی ایں، بیلی وی ایں، چلو میرے چولہے تے آ بہنا، میں تیرے چولہے تے آ بہنا، میں تے تینوں چنگی مت ای دیساں، اپنا صحیح کر۔ کوئی دھیان کر اپنے آپ دا۔ ان پڑھ گوارا ہو گیا ایں۔ گل ایہہ اے نا بیلیا، میں ہن جس لے میرا پیو نہ نا گھر ہویا، میرا ٹائم لگدا اے نا، میں اس بہن دا اونج ای بٹھا چا چھڈنا، مار چھڈنا اے میں۔ یار، میں تاں مڑ وی تینوں جیہڑا پیا نا اپنا آپ بچا یا جیویں تیری سمجھ کام کردی اے، اونج کر، لیکن گل ایہہ اے بھئی جیہڑا اے نا، کجھ ویکھ۔ آ زندگی اگاں کیویں گزارنی اے؟ اکھاں ای ہن کھلیاں نو۔ میں ہن جیویں ٹائم لگدا اے نا۔ شکر اے تیری اکھاں کھل گئیاں نو، میرے ساڈے میں جے پیو نہ نا گھر ہویا، میں مار چھڈنا بہن نوں۔ چلو۔ اساں تاں کیتی اے تیری مت دی، لیکن ایہہ اے بھئی جیہڑا نا ساڈا ناں نہ لویں بھئی او نہ ایہہ گلاں ای کیتیاں جی، مار یا نہ مار، ساڈا ذکر نہ کریں۔ اسی تاں ماڑے بندے آں یار۔ نہیں آوندا۔ میریاں تاں اکھیں اج کھلیاں نو۔ ساڈا ناں نہیں آوندا۔ اساں تاں سارا کجھ ویکھ سوچ کے تے تینوں سمجھاون دی کوشش کیتی، تیرا فائدہ ای کیتا اے۔ لیکن ساڈا ناں نہ لویں، تیری مہربانی، میں تے غریب بندہ، میرے کول تاں نہیں اتنے وقت جھلیندے۔ نہیں آوندا، ساڈا ناں نہیں آوندا بھائی۔ آہدا چلو میں ٹھیک اے، میں تے جانا، میں ٹوبا بھرجائی کول اپنے کول تے چاہ چو دے مڑ میرے بھرا نوں۔ تے روٹی وی، آٹا گدھا پیا، روٹی روٹی کھا کے جاویں، مینوں اک کم اے، میں بندے نوں ٹکرنا اے۔ ہیں؟ چلو، ٹھیک اے جی۔ چنگا بھرجائیے، میں وی جانا۔ تے تساں تاں چنگا کیتا میریاں اکھیں کھول کے۔ چلو، ساڈا ناں نہ لویں، سمجھایا ای اے، لیکن ہور وی بہن نوں سمجھاویں، مارن دی کائی نہیں لوڑ ہو۔ میں تے سمجھیندی پئی ہاں۔ نہیں، تہاڈا ناں نہیں آوندا۔ ٹھیک اے بھرجائیے، میں وی جانا۔ نہیں، میں کم کرنا جا کے۔ آٹا گدھا پیا، روٹی پکاؤں آں۔ نہیں، کم کرنا۔ چلو، اللہ حافظ۔ ایہہ بندہ وی جیہڑا اے نا میرا، ایویں ای لوکاں نوں بنائی ودا ہوندا بیلی، نہ پتہ سور ہوندی کائے نہیں سو۔ پتہ نہیں کی کردا، ایویں اگلے نوں کیتی رکھیا۔ کل نوں ناں ساڈا لئی بیٹھا سی بھئی انہاں مینوں آکھیا اے، مڑوں نواں سیاپا پے جاسی۔ چلو، اللہ مالک اے۔ اللہ کیتا سامان بن گیا اے تے تھوڑیاں شئیاں رہندیاں پوریاں ہون والیاں۔ تے اللہ کرسن او وی پوریاں ہو جاسن تے میرا وی جیہڑا دل اچ چاء اے بھرا دی شادی دا، او وی پورا ہو جاسی۔ بھائی، اے قربانی لگدی تے میں تاں شادی کر دینی بھرا دی، نہیں تاں بہوں شوق اے میری وی بھرجائی آوے تے میں وی اوہدے نال دو چار گلاں کراں، رونق لگی رہوے۔ جیہڑا میں کلی کم کردی رہنی، او وی او نال میری کرا چھڈے۔ مصباح پترو، کی کردی ودی تے کیہدے نال گلاں کردی ودی ایں؟ کجھ نہیں ابو، آ سامان نوں صاف کردی آں، میں اتنا گھٹا بن گیا، میں کہیا۔ تے او جیہڑے آ نا، 5000 بیعانہ میں منجیاں آلیاں نوں دے چھڈیا، چار منجیاں رنگین بندیاں پیاں۔ ہاں۔ تے او بیعانہ دے آئی آں تے مڑ دے چھڈسن گے، جسے پورے پیسے بن گئے دے کے تے چا لیساں منجیاں۔ کتنا تینوں فکر لگے ہوئے بھرا دے، ہیں؟ کتنا تینوں دھیان رہندا دا، کوئی اپنی صحت دا وی دھیان رکھ لا، کوئی اپنا وی دھیان رکھ لا، کوئی اپنیاں وی شئیں بنا لویں تے بھرا دی فکر لگی رہندی۔ ابو کجھ نہیں ہوندا، چلو میں آہنی او پرنیج آسی گیا تے نالے میری بھرجائی آ جاسی گی۔ جیہڑا میں تے کلی ایویں رہندی آں، بور بندہ ہوندا رہندا، چلو رونق لگی رہسی اس دوویں اساں۔ تے مینوں وی شوق ہے میری بھرجائی آوے، چلو میں اپنی پڑھائی وی صحیح کر لیساں۔ دھیان اودے رہسی گیا، ہن تاں میرا دھیان سارا ادے گھر ول رہندا، کم ول۔ وی میں کم کراں یا پڑھائی کراں۔ تہاڈے ول دھیان رہندا وی پتہ نہیں ہن انہاں روٹی کھادی ہے، نہیں کھادی، اسے تاں مڑ او سوہنا آپے تہانوں کھوا شوا لیسی گئی۔ میں چلو اپنی پڑھائی ول دھیان دے لیساں۔ چنگی سوچ ہے میرا پتر تیری، اللہ تیری زندگی کرے۔ تے مینوں تاں خوشی بڑی، شاید تیری ماں ہوندی تے اتنا دھیان تاں او وی نہ میرا رکھدی آ، اپنے پتر دا جتنا دھیان توں ساڈے پیو پتراں دا رکھیا ہے۔ چنگیاں دھیاں دا ایہہ کم ہوندا ہے۔ تے انج وی میں پتر جاؤں آں پیسے لین اک قسم نے ایتھے نا امی پور بنگلے، تے شام مینوں ہو جانی ہے ادوں آندا تائیں۔ تے میرا پتر توں گھر رہویں، دھیان رکھیں بھرا دا وی تے اپنا وی۔ تے اج کدے ہی نہ جاویں، ہن اج مڑ سامان لین ٹر پویں متاں۔ نہیں، میں جاندی تے ابو توں وی جلدی آ جاویں، ہن میری فکر بنی رہندی ہے۔ چلو پتر، میں آ جانا شام نوں، تے میں کیہڑی ڈھل آونی۔ ہن ایہہ جاندے آندے ٹائم تاں لگدا ہے نا۔ نالے جیہدے کول کجھ لینی ہووے نا، اس اپنی مرضی نال دینی ہوندی، کسے دے آکھے کھائے تے اس کوئی نہیں نہ کرنا ہوندا، نہ اس ویکھنا ہوندا وی میرے بوہے تے آیا بیٹھا، میں کم نبیڑاں ایندا تے جاواں۔ جیہڑا کوئی بندہ کجھ لے لیندا، او اوکھی دیندا واپسی۔ تے میں شام نوں آ جاساں، توں پتر نا دھیان رکھیں، ہیں، بھرا دا۔ ہاں۔ تے گھروں باہر نہ نکلیں، ہیں؟ نہیں، میں دھیان۔ ہاں۔ اللہ تعالیٰ خیر کرے تے اللہ تعالیٰ خیر نال میرے ابو نوں لے آوے تے آ جاوے جلدی۔ تے میں وی جاواں کوئی کم کراں، کھلی ہوئی ہاں میں وی۔ اج میں پیو نال جا کے کردا شامی گل۔ میں جو اتنا کمائندا پیا ہاں، سارے کمائی کدے جاندی پئی ہے؟ ایہدے خرچے ہی نہیں میری بہن دے مکدے۔ کدی 5000 روپے لیندی ہے تے کدی 10,000 روپے لیندی ہے۔ میں گبھرو ہو گیا، میری شادی دا انہاں نوں فکر ہی نہیں کوئی۔ اوئے اشفاق۔ ہاں جی ابا۔ کس ویلے آونا ہے اتھوں؟ میں 5 بجے، دیہاڑی the time مکنا، 5 بجے ویلے آونا۔ ہلا انج کریں، میں جاندا پیا کسے کم، تے گھر بہن ودی ہے اکلی۔ اچھا۔ ٹائم نال گھر وگ جاویں سدھا، ادھے ادھے نہ بہندا وتی، چھٹی ہووے تے کسے ویلے سدھا اڑاں دے لیا کر، گھر وی وگ گیا کر سدھا۔ کدی تاں ٹائم نال گھر جا وڑیا کر۔ اچھا جی، او میں تہاڈے نال گل ایہہ کروں ہم بھئی تسی جیہڑا ہے سارے جو پیسے جاندے نو، میں اتنا کمائنا، میرا تہانوں کوئی فکر ہی نہیں، سارے میری بہن نوں ہی دتی جاندے ہو۔ کی او کھاندی پئی تیرا، دس مینوں۔ میں جو اتنا باہروں کمائندا تے او کدے جاندا؟ مینوں تاں تسی 1 روپیہ نہیں دیندے۔ کی تینوں دیویے، دس مینوں توں پہلے دس بھئی تینوں کی دیویے؟ کمائنا تاں اسی کدے ضائع کیتی جانے آں۔ او سارے پتہ نہیں تسی کسے پاسے کردے ہو، دوویں پیو دھی اونوں سارے لاڈ لڈائی جاندے ہو، کدی مینوں وی لاڈ لڈایا ہی نہیں، کدی گل کوئی روپیہ دتا ہی نہیں مینوں۔ میرا پتر، دھیاں جیہڑیاں نا، انہاں نوں لوڈ کرایا تاں ہی بندے دی عزت بندی ہے، تاں ہی بندہ بخشیندا ای۔ سمجھ آئی ہے؟ پتر ہوندے نے کمائی کرن نوں، دھیاں کمائی کرن نوں نہیں ہوندیاں۔ تینوں اس دا کیہڑا ساڑ ہے تینوں اوہدے نال؟ دس کھاں مینوں، تیرا کھاندی وی کی پئی ہے؟ کدی اونوں تسی 10,000 روپے دیندے ہو، کدی 5000 روپے دیندے ہو۔ اوہدی کوئی بینک وچ نوکری لگی ہوئی ہے یا او کی کردی ہے؟ اتنے پیسے او کدے پئی کردی ہے؟ بینک وچ جمع کریندی پئی ہے یا کیہڑے پاسے لے جاندی ہے؟ بکواس نہ کر، میں مرساؤں منہ تے توں۔ ہور تینوں گل ہی کائی نہیں ہوندی ہے، تینوں کائیں آکھیا ہے؟ میں ویہندا پیاں، میں آپ ہی ویہندا پیاں سارا، میں آکھنا کا ہے؟ ویہندا پیاں، توں ویہندا پیاں۔ آ بندے آ رہی تے توں ویہلا ہو کے گھر دفع ہو جاویں۔ زبان تینوں بڑی لگ گئی اے، تینوں شرم حیا ای کوئی نہیں ہوندا، پیو کوں زبان لڑینا ایں۔ ہلا وگ جاساں جی۔ اب میں لیٹ وی ہو سکدی اے، تے اگر ٹائم نال گھر اپڑ جاویں۔ وگ جاساں جی۔ نویں کوئی نہ کوئی سٹوری تاں سوچی ودا ہوندا ایں، حیا ای نہیں ہوندا۔ اج ای تاں موقع لبھیا اے، اج میں ہنے ای جانا۔ اج بھین دا میں گھٹ بھر چھڈنا۔ اینج اتاں اٹھی میں نا اتاں۔ پانی لیا کے دے مینوں۔ ایہہ کیہڑا طریقہ اے بھائی اٹھاون دا؟ پانی لیا دے مینوں، تھکی ہوئی ایں۔ بہو تسی، میں پانی لیا دیندی۔ بہہ جا ایتھے۔ ایہہ مینوں دس او، ایہہ جیہڑے پیسے روز لے جانی ایں، ایہہ کدے کردی ایں؟ کیہڑے پیسے؟ میں تے کدے وی نہیں کردی۔ آ روز کدی 10,000 لے جانی ایں تے کدی 15,000 لے جانی ایں، سارے کیہڑے کھاتے گھتی جانی ایں؟ تے گھر دیاں شیاں تے لگ جاندے نیں، او گھر دیاں شیاں لے آندی آں۔ ایتھے گھر اچ دس مینوں کی توں لیاندا، کی ایتھے گھر اچ اے؟ تہانوں پتہ تاں ہے گا نظام کہ جتنے پیسے ہون اتنے تھوڑے ہوندے نیں، گھر دیاں شیاں لگ جاندے نیں بس۔ اکے واری تہانوں کدوں خیال آ گیا پیسیاں دا؟ میں تینوں دسینا مینوں کیویں خیال اے۔ آہ کی رکھیا ہوئے؟ آہ کی لکھیا ہوئے؟ آہ کی لکھیا ہوئے؟ بھائی، کی ہو گیا نے؟ ماردے کیوں پئے ہو؟ ایہہ لسٹ بنا کے رکھی ہوئی۔ میں تیرا اج رولا ای مکائینا۔ ایہہ کی کردے پئے ہو؟ کیوں؟ میں کی کیتا؟ کیہڑا گناہ اے میرا؟ اوئے، کی کریندا پیا ہیں؟ کی اے؟ ہلکا تاں نہیں ہویا ودا؟ کیوں مریندا پیا؟ اس تاں اینوں لاڈ لڑا لڑا کے نا سر تے چاڑھیا ہویا اے۔ بے شرما، بے شرما، اونوں مریندا پیا۔ ہاں دتی کھلوتا اونوں۔ تیری بھین نہیں نکی؟ کی لاڈ لڈایا میں اونوں؟ جیہڑا میں کمائینا سارا اینوں ای دیندا پیا۔ اج تے مینوں کی دتا اینے؟ آ ایڈی وڈی اس لسٹ بنا کے رکھی ہوئی اے۔ ایں جا، بہو ایتھے، ایتھے بہو۔ اس لسٹ which کی اے؟ بہو ایتھے، کمینے جیہے آ۔ آ دس پتر، کی شے؟ ابو، ایہہ بھائی دے جہیز دیاں جیہڑیاں شیاں وچوں تھڑدیاں ہن، میں او ایہہ لکھ کے رکھیاں ہن۔ میں پڑھائی ول جانی، میرے ذہن تے نہیں رہندیاں۔ اس توں میں ایتھے لکھ کے رکھ لئیاں ہن، بھئی یاد رہسن گیاں۔ سن لا، بھین دی گل سن لا۔ او تیرا دھیان رکھدی پئی، او تیرے اجاڑی جاندی اے۔ بے شرم انسان آ۔ ابا جی، مینوں معافی دیو چا جی۔ مینوں نہ پتہ اس گل دا، مینوں معافی دیو تے میں کی کرن لگ پیا۔ توں وی میری بھین ایں، مینوں معافی دے۔ جیہڑی وی ہے نا، او بھین تیری نکی، اور جیہڑی وی بھین ہووے، او بھیناں بھراواں دے حق وچ ماڑیاں کدی نہیں ہوئیاں۔ تے او تیرا اتنا دھیان رکھدی تیری نکی بھین، تینوں ایہہ پتہ ای نہیں لگا اج تے توں کیویں سوچ لیا بھئی میں جیہڑا پیسہ کمائینا تے او اجاڑی جاندی تے کھادی جاندی، تے تینوں کوئی نہیں خیال آیا؟ نہیں، میں معافی منگدا، معافی دے میری بھین، میں غلطی ہو گئی، بڑی وڈی میرے کول غلطی ہو گئی اے۔ کوئی گل نہیں بھائی، تینوں وی نہ پتہ بھئی ایہہ کی کردی، تینوں تاں ہا ایہہ بھئی ایہہ اپنا سامان لیندی یا اپنیاں شیاں لیندی اے۔ تینوں نہ پتہ توں کر بیٹھا، میں تینوں معاف کیتا بھائی، کجھ نہیں ہوندا۔ سن لا، بھین دی گل سن لا۔ ماں تہاڈے سر تے کوئی نہیں۔ اس ماں ہوون دا، بھین ہوون دا اس حق ادا کر دتا بھئی ساڈی ماں کوئی نہیں۔ تے ایہہ نہ کوئی آکھے بھئی ایہناں توں تاں ایہہ بھرا انہاں دا بیٹھا تے شادی دا ایہہ سامان نہیں بنیا یا کوئی شے رہ گئی، اس اپنے بھین ہوون دا حق ادا کر دتا۔ تے تیتھوں نہیں بھرا بن کے وکھایا گیا، توں اوہ ہی توں کیتی ہے بے شرماں والی گل۔